بڑی اہم جناب بات ہے، بڑا اہم پوائنٹ ہے۔ نبی پاک نے فرمایا الخیر ما کابرکم، فرمایا خیراں تواڈے وڈیاں دے نال نے، خیراں تواڈے بزرگاں دے نال نے، خیراں تواڈے بزرگاں دے نال نے۔ جس گھر کے اندر سفید والاں والے بزرگ موجود نے، اس گھر کے اندر خیراں موجود نے، اس گھر کے اندر برکتاں۔ وہ جڑے بزرگاں دے تینوں کم دے خط نہیں چنگے لگدے، میرے پیغمبر فرماتے نے بزرگ گھر والیاں واسطے خیر نے۔ میں کہنا ہونا اے بزرگ جس مسجد کے اندر ہون اس مسجد کے اندر خیر، اے جس دکان کے اندر ہون اس دکان کے اندر خیر، اے بزرگ جس حویلی کے اندر بیٹھے ہون اوتھے خیر، جس مقام کے اندر بیٹھے ہون اوتھے خیر۔ انہاں بزرگاں دا احترام کریا کر، خیر چاہیے اوے خیر لبن والیا، خیر چاہیے تے اپنے بوڑھے ماپیاں دی قدر کریا کر، اپنے سفید والا والے ماپیاں دے احترام کریا کر، اپنی بوڑھی اماں دا خیال کریا کر، اپنے بوڑھے ابے دا خیال کریا کر۔ اے تیرے گھر کے اندر بیٹھے نہیں خیراں نے، بلکہ دوسری حدیث نبی پاک فرماتے نے البرکۃ ما کابرکم، برکتاں تواڈے وڈیاں دے نال نے۔ دوسری گل ہے، میری گل مک گئی جے اوے منڈی ازمان والے ہو بھاولپوریو، بندہ جس بھی مقام تے کوئی ڈاکٹر ہے، کوئی وکیل ہے، کوئی جج ہے، کوئی پروفیسر ہے، کوئی امام ہے، کوئی خطیب ہے، اے قرآن پاک دے قاری بنے نے، اے بخاری دے عالم بنے نے، اللہ دی رحمت تو بعد ماپیاں دیاں قربانیاں نے، اللہ دی رحمت تو بعد ماپیاں دا کردار ہے۔ اپنے گھر دے اندر ون سونیاں ٹیلاں تے پتھر ویکھ کے، اپنے گراج دے اندر ون سونیاں گڈیاں تے اپنیاں کوٹھیاں ویکھ کے اپنے ماپیاں تو نفرت نہ کریا کر، بلکہ انہاں دی قدر کریا کر۔ اج کوٹھیاں دا مالک ہے، اج گڈیاں دا مالک ہے، اج ڈاکٹر تے وکیل تے جج بنیا پھرنے، اج امام تے خطیب بنیا پھرنے۔ اللہ دی رحمت تو بعد تیرے ماپیاں دا کردار ہے۔ میں انہاں بخاری سٹوڈنٹاں دے نام جملے کرنا چاہنا، انہاں کامیاب لوگاں دے نام جملے کرنا چاہنا جڑے اج کامیابیاں دیاں سیڑھیاں طے کر رہے نے۔ اے کوٹھیاں چ رہنا اے تے ایسیاں چ بہنا اے، اے کوٹھیاں چ رہنا اے تے ایسیاں چ بہنا اے، کم سارے اپنے تو نوکراں نو کہنا اے، اے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے، کم سارے اپنے تو نوکراں نو کہنا اے۔ اللہ نے دیتا جو جو تیرے کنٹرول ہے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے، میری کامیابی وچ ماپیاں دا رول ہے، ساڈی کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ گھر وی آباد تے زندگی وی شاد ہے، اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج ہے۔ گھر وی آباد تے زندگی وی شاد ہے، اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج ہے۔ اور دنیا چ ملے آجو تینوں پروٹوکول ہے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے، میری کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ اور ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ، انہاں اگے کدی وی کوڑے بول بولی نہ، ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ، انہاں اگے کدی وی کوڑے بول بولی نہ۔ اوے ماپے ٹر گئے تے ماپے ٹر گئے تے نہیں لبنے میٹھے میٹھے بولے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ کاغ ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، چونے گچ گویلیاں ٹہندیاں نے، دن اوکھے سوکھے لگ جاندے، گلاں یاد سجنا دیاں رہندیاں نے، تے جدوں موت نے آ کے پائے پھیرے مہندیاں کتھاں تے لگیاں رہندیاں نے۔ وارث شاہ ماپے ادو یاد آندے جدوں گل مصیبت
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الخلق وخاتم النبیین وعلی آلہ الطیبین الطاہرین وعلی صحابہ الصادقین المؤمنین ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا۔ اللهم نهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه وليك، لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما تفعلوا من خير فإن الله به عليم، أو كما قال صلى الله عليه وسلم، من يريد الله به خيرا يفقهه في الدين۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، تیرے اس ایمان دا کی فائدہ، جدے اندر دمر انسان جاویں، اس زندہ جان دا کی فائدہ۔ جدے بندیاں چوری چور کریں، پھر اس نگران دا کی فائدہ، جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں، اس بیکار زبان دا کی فائدہ۔
مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ذی وقار سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اس تقریب سعید 12ویں تکمیل صحیح البخاری جامعہ محمدیہ مرکز اہل حدیث منڈی عثمان احباب دی محبت، اساتذہ، طلباء، انتظامیہ، معاونین، احباب جماعت، شیخ الحدیث ولی الرحمن حضرت مولانا فضیلت الشیخ محمد طارق سلفی صاحب حافظہ اللہ تعالی اور برادر عزیز محترم مولانا سیف الرحمان گل صاحب حافظہ اللہ، انہاں دے حکم تے ایک مرتبہ پھر تساں احباب دی زیارت دا موقع ملیا۔ اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل ماشاءاللہ حضرت گل صاحب دے بھتیجے مولانا قاری عبد الحنان صاحب حافظہ اللہ بیان فرما رہے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دے علم، عمل، عمر، زندگی، جوانی دے اندر برکت عطا فرمائے، اور مبلغ اسلام، شاعر اسلام مولانا محمد ثاقب ربانی صاحب تساں باب نو حمد و ناز سنا رہے سن۔ اللہ تعالیٰ انہاں دے علم، عمر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ امام بخاری رحمۃ اللہ تعالی نے صحیح بخاری کتاب الطب دے اندر سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تو ایک روایت نقل کی تھی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی کو بیان کر دیں کہ دو بندے عراق تو مدینہ پاک آئے، انہاں مدینہ پاک آگے واض و نصیحت کی تھی، تقریراں کیتیاں، گفتگو کی تھی، بیان کیتا۔ بیان بڑا متاثر کن سی، اس قدر متاثر کن سی کہ لوگ گلاں کر لگ گئے، لوگ تعجب کر لگ گئے، بڑا بیان ہویا ہے۔ اس بات دا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے فرمایا ان من البیان لسحرا، یہ جڑا بیان ہوندا ہے ایک جادو دی حیثیت رکھدا ہے۔ بعض دفعہ ایک واعظ خطیب مقرر دی زبان وچوں نکلیا ہوا ایک جملہ بندے دی زندگی دی تبدیلی دا سبب بن جاندا ہے۔ بے نمازی نو نمازی بنا دیندا ہے، شرابی نو شراب چھڈن تے مجبور کر دیندا ہے، راشی نو رشوت چھڈن تے مجبور کر دیندا ہے، سودی کاروبار کرن والے نو سود چھڈن تے مجبور کر دیندا ہے، گناہاں دے عادی نو توبہ کرن تے مجبور کر دیندا ہے۔ اے بیان، اے جلسے، اے کانفرنساں، اے دروس، اے خطبات جمعہ، انہاں دا مقصد اصلاح ہویا کردا ہے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان حق اور سچ ہے۔ آپ نے فرمایا ان من البیان لسحرا۔ ساڈی جماعت دے عظیم عالم دین اور بہت بڑے خطیب حضرت مولانا شاہ عبد الغنی رحمت اللہ تعالی قاموں کی والے ایک دن رات نو جلسے وچ بیان کر رہے سن، ایک پرندہ اڑدا اڑدا انہاں دے کندھے تے آ کے بیٹھ گیا۔ لوگاں اڑان دی کوشش کی تھی، فرمان لگے انہوں کچھ نہ کو، یہ اللہ دا قرآن سنن واسطے آیا ہے۔ ان من البیان لسحرا، یہ بیان ایک جادو دی حیثیت رکھتا ہے۔ اور پھر صدقے جاواں امام بخاری رحمت اللہ علیہ دی فقاہت تو انہاں اس حدیث نو کتاب الطب دے اندر لے آندا ہے، یعنی دوا
اور علاج دی کتاب کے اندر اس حدیث نو لے کے آئے نے کی سمجھانا چاہتے ہیں کئی بیماریاں ایسا ہوندیاں نے انہاں دا علاج انجیکشناں نال پڑیاں نال گولیاں نال تے کئی بیماریاں ایسیاں نے جنہاں دا علاج قرآن و حدیث دے واضح نال اور اگر اجتماعی طور تے دیکھا جائے اسی روحانی طور تے بھی بیمار ہاں جسمانی طور تے بھی بیمار ہاں اور ساڈیاں انہاں بیماریاں دا علاج اللہ دے قرآن دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دے اندر میں جڑی خطبے دے اندر کتاب العلم صحیح بخاری دی حدیث پڑھی ہے اور سورۃ البقرہ دی آیت نمبر 215 دا آخری ٹکڑا تلاوت کیتا ہے اے دے اندر اللہ رب العالمین نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک لفظ دا استعمال کیتا ہے لفظ خیر کیڑا لفظ ساری دی بیس بالکل بند کر دیو ختم کر دیو بیس تھوڑا جا ماسٹر کھولو تھوڑی جی کو چلاؤ آواز دے اندر گھٹنے ختم کرو حضرات لفظ استعمال ہویا ہے کیڑا خیر کیڑا بولو کیڑا اللہ تہاڈی خیر کرے تہاڈی نسلاں دی خیر کرے اللہ تہاڈیاں فصلاں دی خیر کرے اللہ تہاڈے دکاناں مکاناں دی خیر کرے اللہ تہاڈی زندگی دی خیر کرے کیڑا لفظ استعمال ہویا ہے خیر یہ بڑے سارے معنی نے خیر دا ایک معنی ہے بھلائی ایک معنی ہے نیکی ایک معنی ہے بہتری ایک معنی ہے خرچ کرنا یہ بڑا وسیع لفظ ہے قرآن پاک کے اندر بڑی جگہ تے اس لفظ نو اللہ تعالی نے استعمال کیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس لفظ نو احادیث مصطفیٰ کے اندر بڑی جگہ تے استعمال کیتا ہے یہ جڑا لفظ خیر ہے نا یہ دی تلاش واسطے ہر بندہ نکلے پاوے کو امیر ہے پاوے کو غریب ہے پاوے کو وہابی ہے پاوے کو دیوبندی ہے پاوے کو بریلوی ہے ہر بندہ خیر دا متلاشی اور وہ واسطے بندہ کوشش کرتا ہے مینوں خیر مل جائے اسی سمجھ لیا ہے کوئی کنال دی کوٹھی بن جائے وہ گراج کے اندر کوئی 5-7 گڈیاں کھڑیاں ہون کمرہ ہوئے لکسری 50 لاکھ لگا کے ایک کمرہ تیار کیتا جائے بندہ بیڈ تے بیٹھا ہوئے تے سجے کھبے 2 نوکر غلام بیٹھے ہون بندہ ڈائننگ ہال کے اندر بیٹھا ہوئے تے بندے نو اے ڈونگے دنروں سالن بھی آپ نہ پانا پے ملازم پا کے دے اسی سمجھنے جدو بندہ اس حد تک پہنچ جاندے اسی خیر حاصل کر لی نا یہ ساریاں چیزاں حاصل کرن دے باوجود جڑیاں قرآن و حدیث نے خیرہ بیان کیتیاں نے اگر بندے کوڑے او کوئی نہیں تے بندہ دنیا دیاں خیرہ تو بھی محروم ہے اور آخرت دیاں خیرہ تو بھی محروم ہے وہ کڑیاں خیرہ نے آئیے میں انشاءاللہ اپنے وقت دے اندر مغرب تک یہ سلسلہ جاری رہے گا چند گزارشات کرن دی کوشش کراں بڑی محبت اللہ دا قرآن سماعت فرمانا حبیب دنیا جناب محمد بولو ذرا صلی اللہ اچھی بولو صلی اللہ تانوں بولنا تے پینا ہے میرے بعد آڑی جڑی تقریر ہو چپ کر کے سننا نہیں میری تقریر بولنا نہیں تے نبی پاک دا نام سن کے کنجوسی بالکل نہیں کرنی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم فرمایا کائنات دے لوگو تسی جڑا بھی خیر دا کام کر دیو اللہ تعالیٰ جانن والے نماز پڑھ دیو تلاوت کر دیو عبادت کر دیو سخاوت کر دیو مسجد بنا دیو مدرسہ بنا دیو یتیماں دا خیال رکھ دیو بیوہ تے خرچ کر دیو غریباں تے خرچ کر دیو یہ سارے خیر دے کام نے تسی جڑا بھی خیر دا کام کر دے جی اللہ جانن والے اور اللہ تعالیٰ نے اپنے بندے واسطے کڑیاں چیزاں دے اندر خیر رکھی ہے آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع
ذالکم خیر لکم ذالکم خیر لکم ذالکم خیر لکم. فرمایا ہے ایمان والو جدو تم جمعے دی نماز ول بلایا جے جلدی کریا کرو. اپنے کام چھڑ دینے نے, اپنے کاروبار چھڑ دینے نے, اپنا جناب دکان دا شٹر ڈاؤن کر دینے, اپنی مصروفیت ترک کر دینی ہے, اپنا زمیندارہ چھڑ دینے. اللہ سونیا منڈی ازمان برکت محمدیہ کے اندر آنے والے سوال کر دینے. اگر تیرے بندے اپنی دکان بند کر کے, اپنا مکان دی مصروفیت چھوڑ کر کے, اپنی فصلاں تے نسلاں دی مصروفیت چھوڑ کر کے تیرے گھر دے اندر جمعہ پڑھن واسطے آ جاندے نے, انہاں نوں ملے گا کی؟ اللہ فرماندے نے ذالکم خیر لکم. فرمایا کہ دے اندر تواڈے واسطے خیراں نے, دے اندر تواڈے واسطے بہتریاں نے. مسلماناں تو خیر لبدا پھرنا بلادیاں دے اندر, تو خیر لبدا پھرنا دکاناں دے اندر, تو خیر لبدا پھرنا مکاناں دے اندر. اللہ تعالی نے خیر رکھی ہے تے اپنے گھر مسجد دے اندر رکھی ہے. یہ میں سیال جامع دی روایت پیش کراں. سیدنا حضرت سدی بن جلان ابو امامہ باخلی رضی اللہ عنہ کو بیان کر دینے, نبی پاک نے صلوات و سلام نے فرمایا من غدا الی المسجد, جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر آندے اس ارادے نال آندے میں خیر دی بات سیکھن واسطے جا رہا ہوں, میں خیر دی بات سکھان واسطے جا رہا ہوں, یعنی قرآن سیکھن واسطے آندے, قرآن سکھان واسطے آندے, حدیث پڑھن واسطے آندے, حدیث پڑھان واسطے آندے. اللہ تعالی میں بندہ ایڈا پیارا لگ دے, نبی پاک فرماندے نے اللہ تعالی اس خوش نصیب نو پورے حج دا ثواب عطا کر چھڑ دے نے. اللہ دی قسم کائنات دیاں خیراں اللہ تعالی نے اپنے گھر دے اندر رکھیاں نے. اس وقت سعودیہ کے اندر جا کے اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا تقریباً 15 تو 20 لاکھ روپیہ لگ جاندے. وہ بندہ کڈا خوش نصیب ہے جڑا روزانہ دی بنیاد تے اس پیکج نوں لگاندا ہے, فجر پڑھن واسطے آندے. مولانا طارق سلفی صاحب نوں کہندا جی اج مینوں کو قرآن پاک دی آیت دا ترجمہ سنا دیو, آج کو نبی پاک دی حدیث دا ترجمہ سنا دیو. ایک آیت پڑھ کے چلا جاندا ہے, ایک حدیث پڑھ کے چلا جاندا ہے. اللہ تعالی دے نام اعمال دے اندر پورے حج دا ثواب عطا کر دیندے نے. تے آسمان تے رہن والےو دین سیکھن دی عمر نہیں ہو سکدی. 10 سال دا بچہ ضروری نہیں ہے قرآن پڑھے, 20 سال دا بچہ ضروری نہیں ہے یہ حدیث پڑھے. 50 سال دی عمر دے اندر میرے پیغمبر دے صحابہ نے قرآن پاک سیکھے. 50 سال دی عمر دے اندر نبی پاک نے صلوات و سلام تے یاراں نے حدیث سیکھی ہے. آئیے اگر خیر چاہیے اللہ دے گھر مسجد دے نال جڑ جائیے. جڑا بندہ اللہ دے گھر مسجد دے نال جڑ جاندے, قرآن دی محفل دے اندر بیٹھ جاندے, حدیث دی محفل دے اندر بیٹھ جاندے, اللہ تعالی اونیاں جوڑیاں خیر نال بھر دیندے. تے میں صحیح مسلم دی روایت پیش کرنا چاہاں گا. میرے بڑے پیر و مرشد جناب محمد, بولو ذرا ہمت کرو, جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑھ کے تاریکیوں میں سے آ گئے, بڑھ کے تاریکیوں میں سے آ گئے, بڑھ کے تاریکیوں میں سے آ گئے, بڑھ کے تاریکیوں میں سے آ گئی. مصطفیٰ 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 آ گئے. تھوڑی جی ہمت کر کے اچھی کو سبحان اللہ. بڑھ کے تاریکیوں میں سے آ گئے, مصطفیٰ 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 آ گئے. اور گود میں ان کو لی کر کہیں سادیا, گود میں ان کو لی کر کہیں سادیا. دیکھیے حسن کی انتہا
किसी भी नबी की जरूरत नहीं, क्योंकि अब खातमुल अंबिया आ गए, क्योंकि अब खातमुल अंबिया आ गए। मुस्तफा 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 आ गए। और शब महराज उनको देखा तो कहने लगे अंबिया, उनको देखा तो कहने लगे अंबिया, क्या मुक्तदी हम सभी मुक्तदा आ गए, मुक्तदी हम सभी मुक्तदा आ गए। सदके जावा नबी पाक ने सलाम ने दसिया रहमत कायनात फरमाते ने अल्लज़ीन यतलूना किताब अल्लाह व यतदारसूना बैनहुम, जिन्हों को कौम अल्लाह दे घरां दे लोग इकट्ठे होके बैठे ने की करते ने अल्लाह दा कुरान पढ़ते ने, नबी पाक दी हदीस सिखते सिखाते ने। अल्लाह ताला इन्होंने चार किस्म दियां खैरात अता कर दे। पहली खैर नाज़लत अलैहिमुस सकीना, आसमान तो अल्लाह ताला इन्हां ते सकीनत दा नुज़ूल कर दे। अज बड़े बंदियां दी जुबान विचों सुने कहते ने दरजी अल्लाह ते दिता सारा कुछ पर दिल नूं सुकून कोई नहीं। मैं कहना वीर सोनिया जे दिल दा सुकून चाहना है ते कुरान दी महफिल दे अंदर बैठ फजर दी नमाज पढ़िया कर, जिथे छोटे छोटे बच्चे नादरे दी क्लास के अंदर बैठे होंदे ने ते 50-60 साल दा बुजुर्ग भी कुरान पाक खोल के बैठे। अल्लाह दी कसम आसमानां तो सकीनत दा नज़ूल होएगा। अल्लाह तेरे दिल नूं सुकून अता कर खैर चाहिए ते अल्लाह दे घर दे अंदर आना पैना है, कुरान दी महफिल दे अंदर बैठना पैना है। किथे आना पैना है, किथे आना पैना है। बड़ी साजिश दे तहत मुसलमानां नूं मस्जिद ते मदरसे तो दूर कीता जा रहा है। लोगों के दिलों के अंदर मस्जिद दी मदरसे दी नफरत पैदा की जा रही है। तो मैं कहता होना वा बंदा जितना अपनी इबादत गाह के करीब हुंदा है उतना अपने दीन के करीब हुंदा है, तो जितना बंदा अपनी इबादत गाह तो दूर हुंदा है उतना अपने दीन तो दूर हुंदा है। असी अपनी इबादत गाह तो भी दूर हाँ तो दीन तो भी इंजी है ना। एक साजिश के तहत सानू मस्जिद तो दूर कर दिता गया ते साडियां नस्लां दीन तो दूर हो गई। नमाजी साडे घरां दे अंदर कोई नहीं, साडियां बेटियां पर्दा करदियां कोई नहीं, साडे घर दे अंदर कुरान पाक दी तिलावत कोई नहीं, क्योंकि असी अपनी इबादत गाह तो दूर हो गए ते दुनिया जहान दियां खैरां किथे ने अल्लाह दे घर दे अंदर। किथे अल्लाह के घर के अंदर। एक गुस्सा ना करे जे मैं थोड़ी जी कौड़ी गल कर लगा। मेरे पैगंबर ने अपनी उम्मत नूं किसे दरबार नाल नहीं जोड़िया, नबी पाक ने अपनी उम्मत नूं किसे मज़ार नाल नहीं जोड़िया, नबी पाक ने अपनी उम्मत नूं किसे आस्थाने नाल नहीं जोड़िया। मेरे पैगंबर ने अपनी उम्मत नूं किसे टाली ते बेरी नाल नहीं जोड़िया। मेरे पैगंबर ने अपनी उम्मत नूं किसे कड़े छल्ले धागे नाल नहीं जोड़िया। नबी पाक ने अपनी उम्मत नूं रब दे घर मस्जिद नाल जोड़े। किदे नाल जोड़े है? मस्जिद। सुकून चाहिए, दरबार ते जान दी लोड़ कोई नहीं। अल्लाह दे घर आया कर। इहदे नाल वड्डा दरबार केड़ा है? इहदे नाल वड्डा घर केड़ा है? रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पहला खैर दा काम अल्लाह ताला इनू सकीनत अता कर दे, सुकून अता कर दे। अल्लाह दे घर दे अंदर कुरान दी महफिल दे अंदर बैठ दे। दूसरी बात नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने खाशियतुकुम रहमा, अल्लाह दियां रहमतां किन्हां नू ढांप लैंदियां ने। ध्यान मेरे वाल करया जे अज हर दूसरा बंदा कहंदा दरजी मेरा बेटा सिगरेट पीन लगी है, वही कहता नशा कर लगी है, वही कहता शराब पीन लगी है, वही कहता गलत मजलिस के अंदर बैठन लगी है। मैं कहना मंडी आसमान दे रहने वाले अगर तू चाहना तेरा बच्चा गलत मजलिस तो बच जाए, गलत सोसाइटी तो बच जाए, इन्हू कुरान की महफिल के अंदर बैठा दे, इन्हू तर्जमे की क्लास के अंदर बैठा दे, इन्हू नादरे की क्लास के अंदर बैठा दे, इन्हू खतीब
تفسیر دی کلاس کے اندر بٹھا دے، اے اللہ دے گھر دے اندر اللہ دی قسم ترجمے دی کلاس کے اندر بیٹھا ہوئے گا، غاشیاتکم الرحمہ غاشیاتکم الرحمہ، اللہ دی رحمت انہاں نوں ٹھانپ لین گیاں، جنوں رب دی رحمت ٹھانپ لوے اونوں ہور کی چاہیدا ہے۔ اگر تو چاہنا ہے تیرے بچے رب دی رحمت دے اندر چھپے رہن، اللہ دی رحمت دے اندر لپیٹے رہن، پھر انہاں نوں دین دے نال جوڑ دے، اللہ دے گھر دے نال جوڑ دے۔ تیسرا انعام نبی پاک فرماتے نے خفتکم الملائکہ، آسماناں تو فرشتے آ کے اے اللہ دے گھر دے اندر قرآن دی محفل لگان والیاں نوں گھیرے دے اندر لے لیندے نے، جتے جناب تیرا بیٹا بیٹھا ہوندے اوتے نال اللہ دے نورانی فرشتے بیٹھے ہوندے نے۔ اے دے نال وڈی خیر کی ہو سکدی ہے؟ تیرا بیٹا روزانہ دی بنیاد تے اللہ دے نورانی فرشتیاں دے نال بیٹھے۔ میں کہندا ہوندا وا بندہ بڑا پاویں جتنا مرضی امیر ہو جائے، اپنے بیٹے تے بیٹی نو جتنے مرضی مہنگے سکول کالج یونیورسٹی کے اندر داخل کروا دے، زیادہ تو زیادہ ساڈے بیٹے بیٹیاں کسی لگژری کمرے کے اندر بیٹھ کے کہ جناب تعلیم حاصل کر سکتے ہیں، کہ جب قرآن دی محفل کے اندر آئے گا اللہ دی قسم اللہ دے فرشتیاں دے نال بیٹھے گا، اپنے بچیاں نوں اللہ دے نورانی فرشتیاں دے نال بٹھاؤ، قرآن دی محفل کے اندر بٹھاؤ، اللہ دے گھر دے اندر بٹھاؤ۔ یہ چوتھا انعام وذکرکم اللہ فی من عنده، اس زمین تے اللہ دے گھر دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کرتے نے، قرآن پڑھتے نے، پڑھاتے نے، آسمان والا رب اللہ دا ذکر فرشتیاں دے سامنے کردا ہے۔ دنیا جہان دیاں خیراں اللہ دے گھر مسجد دے اندر آئیے جڑ جائیے، اللہ دے گھر نال جڑ جائیے، مسجد نال جڑ جائیے، قرآن دیاں محفلاں ٹھہر 4-5 دن بعد اللہ دی قسم قرآن دیاں محفلاں سجن والیاں نے، قیام اللیل نماز تراویح یہ محفلاں لگن والیاں نے۔ انشاءاللہ قرآن پڑھنا بھی ہے تے قرآن سننا بھی ہے کو انشاءاللہ اللہ دے گھراں دیاں رونقاں ودانیاں نے، قرآن دیاں محفلاں سے کیوں رمضان آندا پیا ہے، رمضان نو ویلکم کریے، اللہ دا بن کے سونا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ تیاری ہے انشاءاللہ، تیاری ہے انشاءاللہ، رمضان دے روزے رکھنے نے، انشاءاللہ نماز تراویح کا اہتمام کرنا ہے، راج راج کے قرآن پڑھنا ہے، قرآن دیاں محفلاں اٹینڈ کرنیاں نے۔ اللہ دا بن کے سونا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے، عقیدے نو ٹھیک کر لو، دامن توحید پڑھ لو، سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو، رب نو منان رب دا انعام آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ جنہ جنہ نو رمضان آن دی خوشی ذرا میرے مل کے پڑھو نا، اللہ دا بن کے سونا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ، بولو ہمت کرو، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے، مدنی دے مریدو جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو بھیجو، مدنی دے مریدو جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو بھیجو، نفرت مٹان رب دا احسان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے، اور روزے داران لی جنت باب الریان بابے، اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے،
کے یار رمضان فوزان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے، جنت دے بوئے کھل سن پاپی دے پاپ دھل سن، جنت دے بوئے کھل سن پاپی دے پاپ دھل سن، مومناں دے چہرے خوشیاں دے نال کھل سن، مومناں دے چہرے خوشیاں دے نال کھل سن، بن کے ساڈے لئی یارو غفران آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ آؤ اللہ دے گھر نال جڑ جاؤ، اگر خیر چاہیے کہ اللہ دے گھر مسجد نال تعلق قائم کیجیے۔ دوسری حدیث سننا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر بیان کر دینے، مسلم شریف دی حدیث، ابو داؤد اور دیگر حدیث دیاں کتاباں دے اندر مختلف الفاظ نال حدیث موجود۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں خطبہ ارشاد فرمایا کر دے، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دا چہرہ سرخ ہو جاندا، میرے پیغمبر دی آواز بلند ہو جاندی تے آپ فرمایا کر دے، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن، میرے پیغمبر فرمایا کرتے ہیں اللہ دی حمد و ثنا تو بعد ساریاں کتاباں وچوں خیر والی بات اللہ دے قرآن دی بات ہے۔ صدقے جاواں کائنات دے لوگوں، دنیا تے بڑیاں بڑیاں کتاباں آئیاں لیکن ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن ہے۔ صدقے جاواں کائنات دے لوگوں، انگریزی اپنی جگہ تے، میتھ اپنی جگہ تے، سائنس اپنی جگہ تے، کیمسٹری اپنی جگہ تے، بایو اپنی جگہ تے، کمپیوٹر اپنی جگہ تے، میں کہنا تورات اپنی جگہ تے، زبور اپنی جگہ تے، انجیل اپنی جگہ تے، پر ساریاں کتاباں وچوں خیر والی کتاب کیڑی ہے؟ او کیڑی ہے؟ تے ہن دسو اسی اپنی اولاد نو کیڑی کتاب دتی ہے؟ جنہ دتی ہے مبارک ہوئے، جڑے حافظ بنے نے مبارک ہوئے ہیں۔ نبی پاک نے فرمایا خیر والی کتاب کیڑی ہے؟ تے اسی اپنی اولاد نو کی دیتا ہے؟ ہائے اسی کیمسٹری دیتی، اسی سائنس دیتی، اسی میتھ دیتی ہے، اسی کمپیوٹر دیتا ہے، اسی بایو دیتی ہے۔ میں انکاری نہیں دا، وقت دا تقاضا ہے، لیکن نبی پاک نے فرمایا ساریاں کتاباں وچوں خیر والی کتاب، خیر لبدے پھرنے ہم باہر، اللہ نے خیر رکھی ہے قرآن دے اندر، کہ دے اندر قرآن دے اندر، کتھے فیصل آباد تے کتھے منڈی زمان، کنے سانو جاننا سی تے کنے سانو بلانا سی تے کنے سانو بہ کے سننا سی، یہ ساریاں خیراں کدیاں نے؟ اے نا تقریباً 15-20 دن پہلے میں سندھ دے علاقے حیدرآباد تو اگے مٹھی شادی لار دے علاقے دے اندر گیا، میں اسٹیج تے بیٹھا سی، سامنے کو 2-2.5 ہزار بندہ بیٹھا سی، اللہ دی قسمیں میری اکھاں وچ آنسو آ گئے تے میں سوچ رہا سی اللہ سونیا کتے فیصل آباد تے کتے شادی لارج، ایتھے اج لوگ ساڈے انتظار دے اندر بیان سن واسطے بیٹھے نے، اے دے اندر ساڈا کمال نہیں، کدا کمال ہے؟ یہ ساریاں خیراں کدیاں نے؟ میرے بھائی جڑ جائیے قرآن نال، خیر چاہیے اپنی اولاد نو قرآن نال جوڑ دیجئے، کائنات دیاں خیراں رب نے قرآن دے اندر رکھیاں نے، اس واسطے نبی پاک نے فرمایا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا بڑے ساریاں وچوں خیر والا وہ بندہ ہے جڑا قرآن پڑھدا ہے، جڑا قرآن پڑھاتا ہے۔ چھوٹے چھوٹے بچے کھیلن دی عمر ہے، بچے بازاراں دے اندر کھیلدے پھردے نے تے مسجد دے اندر بیٹھ کے اللہ دا قرآن یاد کردے نے، نبی پاک فرماتے ہیں ساریاں چوں
خیر والے یہ بچے نے ساریاں چو خیر والے اے استاد نے جڑے انہاں نو قرآن پڑھاندے نے اس حدیث دے تناظر دے لے کے گل سمجھانا چاہنا جے سمے تے دراج نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ واڈے ساریاں وچوں خیر والا او بندے جڑا قرآن سکھدا تے سکھاندے تے سب تو پہلا قرآن سکھان والے سونے محمد نے تے سکھن والے میرے پیغمبر دے صحابہ نے سب تو پہلا قرآن سکھان والے نبی پاک نے سکھن والے صحابہ نے ایتھے مینوں مسند احمد دے الفاظ سیدنا حضرت عبداللہ بن مسعود دا قول یاد آیا فرمایا کر دے سن اللہ تعالی نے ساری کائنات دے لوگاں دے دلاں نوں ویکھیا تے ساری کائنات دے لوگاں دے دلاں دے سب تو زیادہ خیر والا دل اللہ تعالی نوں سونے محمد دا نظر آیا اللہ تعالی نے اپنے نبی نبوت تے رسالت عطا کر دی تھی تے نبی پاک نے السلام دا دل ویکھن دے بعد اللہ تعالی نے دوبارہ پھر کائنات دے لوگاں دے دل ویکھے سب تو زیادہ رب تعالی نوں جڑا خیر والا دل نظر آیا ہے وہ محمد دے صحابہ دا نظر آیا ہے اللہ میں قربان جاواں اس جناب تے حضرت عبداللہ فرمایا کر دے سن اللہ تعالی نے فاجا علیکم وزراء نبی اللہ تعالی نے صحابہ دے دل ویکھ کے انہاں نوں نبی پاک دے وزراء بنا دیتا کڈے کو سونے دل نے نبی پاک دے یاراں دے نبی پاک دے یاراں دے دل دی گل آئی تے میں دل دے خطوں مجبور ہاں قرآن کہندے اللہ فرماندے نے اولا امتحن اللہ قلوبہم للتقوی فرمائے انہاں دے دل نے سونے نے اسی انہاں دے دلاں تے امتحان لیا انہاں دے دلاں دا ذکر کر دے اللہ فرماتے نے ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم صحابہ دے دلاں دا ذکر کر دے اللہ فرماتے نے فرمایا فی قلوبہم الایمان فرمایا سی انہاں دے دلاں تے ایمان لکھ دیتا ہے تے اللہ فرماتے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم اللہ فرماتے نے جنہ میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے درخت دے سائے دے نیچے بیٹھ گئی تھی اسی انہاں دے دل دی کیفیت نوں جان لیا اللہ کہندے نے انہاں دے دل پاک نے انہاں دے دل صاف نے انہاں دے دل تقوی والے نے انہاں دے دل پاکیزگی والے نے رب کہندا صحابہ دے دل پاک نے تے اج تک کوئی کاڑا اٹھ کے کہے صحابہ نے ماد اللہ اتوں تو کلمہ پڑھیا سی وچوں نہیں سی پڑھیا میں کہنا تیرے سکینڈل صحابہ دی عزت دے اندر حرف نہیں آ سکدا صحابہ دی شان کٹ نہیں ہو سکتی صحابہ دی ایمان تے دل دیاں گواہیاں اللہ دا قرآن دے رہی ہے میں فقیر سے باتیں کہندا پھرنا وا اوے میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ گن میری جند تے جان صحابہ گن رب آپ جنا تے راضی تیری کیوں کر شکوا بازی قرآن جنا دا قاضی او پاک زشان صحابہ گن او پاک زشان صحابہ گن میں نوکر پڑھو نا میں نوکر پاک او صحابہ محمد پاک دے نوکر اللہ دی قسمیں اسی انہاں دے نوکر میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان میری جند تے جان بولو بولو اے نہ کوئی میں دل وچ ارمان لے کے جاواں میں منڈی ازمان گیا سا تے صحابہ دے نام تے بولے کوئی نہیں جے صحابہ والے جے منن والے جے ذرا محبت نال کہو میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان میری جند نہیں یہ جلی ذرا سجا چوکے گواہی پاؤ میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ
سارے گن جنہ تن من سائی تو وارے گن او عالی شان صحابہ گن او عالی شان صحابہ گن قربان میں ساٹھ دیارہ تو ان چوہاں پنجاں پارہ تو اتنے کنجوسی کوئی نہیں اہل بیت دی بھی نوکری تے صحابہ دی بھی نوکری قربان میں ساٹھ دیارہ تو ان چوہاں پنجاں پارہ تو 1 لاکھ 44 ہزارہ تو او عالی شان صحابہ گن رضی اللہ تعالی عنہم میں صدقے جاواں نبی پاک دے صحابہ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ باڑے سارے وچوں خیر والا بندہ جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاوندا ہے 2 گلاں ہوگیاں خیر چاہیے تے اللہ دے گھر مسجد دے اندر آنا چاہیے خیر چاہیے تے اللہ دے قرآن نال جڑ جانا چاہیے اسے حدیث دا اگلا حصہ پڑھنا چاہاں گا تے پھر گل کسے پاسے لائیے نبی پاک فرمایا کر دے وا خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم سارے رہنماواں وچوں خیر والے رہنما محمد رسول اللہ صلی اللہ اے ماشاءاللہ ساڑھے نوجوان بھائیاں نے 6 جناب دوستاں نے انہاں بخاری پاک پڑھی اے بخاری کتنی ہے میرے محمد پاک دی کیتی کوئی رہنمائی ہے صحیح مسلم دیاں حدیثاں میرے پیغمبر دی رہنمائی ہے سیاستہ دیاں کتاباں میرے پیغمبر دی رہنمائی ہے ایڈا سونا رہنما کائنات دے اندر کوئی نہیں اس رہنما دی رہنمائی تو صدقے جاواں جن پیدا ہون تو لے کے قبر تک جان تک ایک مسئلہ سمجھا دیتا ہے ایک گل سمجھا دیتی ہے میرے پیغمبر دی رہنمائی دیاں گارنٹیاں کائنات دا رب دیندا پیا ہے اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم سنو سانو قرآن حکیم دی قسمیں کوئی ساڑھے رسول بھی دے صراط مستقیم تے بھی دے اللہ دی قسمیں پوری کائنات کے اندر پر ایسی کوئی ہستی نظر نہیں آئے گی ایسا کوئی لیڈر نظر نہیں آئے گا ایسا کوئی رہنما نظر نہیں آئے گا جی صراط مستقیم دی گارنٹی عرشاں والا رب دے اے میرے محمد پاک نے جنہاں دے صراط مستقیم تے ہون دیاں گارنٹیاں عرشاں والا رب دے رہی ہیں اور نبی پاک دی رہنمائی دے بڑے سارے طریقے اگر میں انداز سمجھاواں اللہ دی قسمیں صرف فرست بیان کرا تے 1.5-2 گھنٹے لگ جانے نے بطور مثال بخاری پاک کی ایک حدیث تواڈے سامنے رکھنا چاہنا وا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی سیدنا حضرت مالک بن خویرس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اسی چند نوجوان نبی پاک دی خدمت دے اندر آتے ہیں کوئی دن بھی راتاں نبی پاک دی خدمت دے اندر گزاریاں نے نبی پاک نے محسوس کیتا میرے صحابہ اپنے بہنا پراواں تو اپنے ماں باپ تو اداس ہو گئے نے آپ نے بلا لیا سانو فرماتے نے نبی پاک پوچھتے نے مالک لگتا ہے تسی اپنے گھر والے کولے جانا چاہتے جے جی سونے حضرت مالک فرماتے نے اسی نبی پاک نال ود کے نرم دل استاد کوئی نہیں ویکھیا اسی نبی پاک تو ود کے محبتاں کرن والا استاد کوئی نہیں ویکھیا اللہ دی قسم میرے پیغمبر دی نرمیاں تے اللہ دا قرآن بیان کر رہے ہیں اللہ فرماتے نے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوکلین فرمایا سنو تسی نرم نہ بندے تے بلال حبشے تو چل کے آ کے تواڈے تو قربان نہ بندہ سنو تسی نرم نہ بندے صہیب روم تو چل کے آ کے
نرم نہ ہوندے سلمان فارس تو آ کے چل کے تواڈے تو فدا نہ ہوندا سونیو صحابہ تواڈے کول آ گئے نے تواڈے کول پہ گئے نے تواڈے گو گئے نے اودی وجہ ہے تواڈی زبان نرم ہے تسی آن والے نال محبتاں کر دیو میرے پیغمبر دے صحابی کہندے نے اسی نبی پاک نال ود کے نرم دل استاد کوئی نہیں ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سانو کول بلا لیا اور نبی پاک رہنمائی کر لگے نے کلی صحابہ دی رہنمائی نہیں کر لگے بلکہ قیامت تک آن والے اپنے امتیاں دی رہنمائی کر لگے نے آپ فرماتے نے ارجعوا الی اہلیکم وامروہم صلوا کما رأیتمونی اصلی میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ چلے جو اپنے کاروانیاں وال چلے جو تے انہاں نوں جا کے حکم دینا ہے اپنی قوم دے لوگاں نوں اپنے جناب کاروانیاں نوں حکم دینا ہے سنیو کی حکم دینا ہے فرمایا صلو کما رأیتمونی اصلی نماز جو پڑھنی ہے جی مینوں پڑھدیاں ویکھے سادے لفظاں دا ترجمہ کراں میرے پیغمبر دسنا چاہندے نے نماز جا کے محمدی پڑھنی ہے کیڑی نماز پڑھنی ہے محمدی پڑھنی ہے میں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی عظمت نو سلام کرنا میں امام احمد بن حنبل دی عظمت نو سلام کرنا میں امام شافعی امام مالک امام جعفر امام تقی امام نقی دا احترام کرنا لیکن نماز پڑھنی ہے تے کیڑی پڑھنی ہے محمدی پڑھنی ہے جعفری نماز نہیں چلے گی حنبلی نماز نہیں چلے گی شافعی نماز نہیں چلے گی جعفری نماز نہیں چلے گی مالکی نماز نہیں چلے گی حنفی نماز نہیں چلے گی نماز چلے گی تے محمدی چلے گی کیونکہ میرے پیغمبر نے دس دیتا ہے صلو کما رأیتمونی اصلی گل مکدی مکاما او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑا چھوڑے پھر کو سبحان اللہ اچھی کو سستی لا کے کو اور سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑا چھوڑیے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نے سانو دسا چھوڑیے اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بڑیاں ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے مالو زرے سونے مدنی تو سب کو جی لٹا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑا چھوڑیے رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے گجراں تے شجیراں نو سن پوج دے ایک اللہ دے دار تے جھکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑا چھوڑے خیر چاہیے اللہ دے کار مسجد نال جڑنا پینے خیر چاہیے اللہ دا قرآن سینے لانا پینے خیر چاہیے سونے محمد پاک نو رہنما مننا پینے نبی پاک دی تعلیمات تے عمل کرنا پینے کو 5 منٹ باقی نے میں کو ہور خیر دی گل سنا دینا کیونکہ تکمیل صحیح البخاری دا سلسلے کئی کو فات نے حفظ کیتا ہے اللہ بڑا اہم جملہ ہے بڑی اہم جناب بات ہے بڑا اہم پوائنٹ ہے نبی پاک نے فرمایا الخیر ما قابرکم
अंदर खैर मौजूद ने, उस घर के अंदर बरकतां। वो जेड़े बुजुर्गां दे तैनू काम दे खत नहीं चंगे लगदे, मेरे पैगंबर फरमाते ने बुजुर्ग घर वालियां वास्ते खैर ने। मैं कहना ना ये बुजुर्ग जिस मस्जिद के अंदर होण उस मस्जिद के अंदर खैर, ये जिस दुकान के अंदर होण उस दुकान के अंदर खैर, ये बुजुर्ग जिस हवेली के अंदर बैठे होण उत्थे खैर, जिस मकाम के अंदर बैठे होण उत्थे खैर। इन्हां बुजुर्गां दा एहतराम करया कर। खैर चाहिए ओए खैर लभण वालिया, खैर चाहिए ते अपने बूढ़े मापियां दी कदर करया कर, अपने सफेद वाला वाले मापियां दे एहतराम करया कर, अपनी बूढ़ी अम्मा दा ख्याल करया कर, अपने बूढ़े अब्बे दा ख्याल करया कर। ये तेरे घर के अंदर बैठे नहीं खैरा ने, बल्कि दूसरी हदीस नबी पाक फरमाते ने अल बरकतु मा काबिरिकुम, बरकतां तुहाडे वड्डियां दे नाल ने। दूसरी गल मेरी गल मुक गई जे ओए मंडी अजमान वाले हो भावलपुरियो, बंदा जिस भी मुकाम ते को डॉक्टर है, को वकील है, को जज है, को प्रोफेसर है, कोई इमाम है, को खतीब है, कुरान पाक दे कारी बने ने, बुखारी दे आलम बने ने। अल्लाह दी रहमत तो बाद मापियां दियां कुर्बानियां ने, अल्लाह दी रहमत तो बाद मापियां दा किरदार है। अपने घर के अंदर वन सवनियां टैलां ते पत्थर वेख के, अपने गिराज के अंदर वन सवनियां गड्डियां ते अपनियां कोठियां वेख के अपने मापियां तो नफरत न करया कर, बल्कि इन्हां दी कदर करया कर। अज कोठियां दा मालिक है, अज गड्डियां दा मालिक है, अज डॉक्टर ते वकील ते जज बनिया फिरने, अज इमाम ते खतीब बनिया फिरने। अल्लाह दी रहमत तो बाद तेरे मापियां दा किरदार है। मैं इन्हां बुखारी स्टूडेंटां दे नाम जुमले करना चाहना, उन्हां कामयाब लोगों के नाम जुमले करना चाहना जिहड़े अज कामयाबियां दियां सीढ़ियां तय कर रहे ने। कोठियां च रहना है, एसियां च बहना है, कोठियां च रहना है, एसियां च बहना है, कम सारे अपने तू नौकरां नूं कहना है। एसियां च रहना है, गड्डियां च बहना है, कम सारे अपने तू नौकरां नूं कहना है। अल्लाह ने दिता जो जो तेरे कंट्रोल है, तेरी कामयाबी विच मापियां दा रोल है, मेरी कामयाबी विच मापियां दा रोल, साडी कामयाबी विच मापियां दा रोल। घर भी आबाद ते जिंदगी भी शाद, अल्लाह दे अलावा ना तू किसे दा मुताज। घर भी आबाद ते जिंदगी भी शाद, अल्लाह दे अलावा ना तू किसे दा मुताज। और दुनिया च मिले आजो तैनू प्रोटोकॉल, तेरी कामयाबी विच मापियां दा रोल, मेरी कामयाबी विच मापियां दा रोल। और मापियां नू किसे भी शै नाल तोली ना, इन्हां अगे कदी भी कौड़े बोल बोली ना। मापियां नू किसे भी शै नाल तोली ना, इन्हां अगे कदी भी कौड़े बोल बोली ना। ओए मापे टुर गए ते, मापे टुर गए ते, नहीं लभने मिठे मिठे बोले, तेरी कामयाबी विच मापियां दा रोल। काग कखां दियां कुलियां रहन खुलियां, चूने गज गवेलियां ढहंदियां ने, दिन औखे सौखे लग जांदे, गल्लां याद सजना दियां रहिंदियां ने। ते जिदों मौत ने आके पाए फेरे, मेहंदियां कत्थां ते लगियां रहिंदियां ने। वारिस शाह मापे उदों याद आउंदे, जिदों गल मुसीबतां पैंदियां ने। गार परो गईयां, एक वेणे विच किन्नियां कंधां हो गईयां, मां दियां यादां गम दे गार परो
ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਐਵੇਂ ਤੇ ਨਹੀਂ ਲੋਕੀ ਰੋਂਦੇ